اج ماغی سونا عرشاں تے معراج مناون چلے آئے اج ماغی سونا عرشاں تے معراج مناون چلے آئے اس ستی ہوئی امت دی قسمت نو جگاون چلے آئے اس ستی ہوئی امت دی قسمت نو جگاون چلے آئے۔ پڑھ لو ذرا اگر پڑھ سکتے ہو۔ اج ماغی سونا عرشاں تے معراج مناون چلے آئے اس ستی ہوئی امت دی قسمت نو جگاون چلے آئے۔ اللہ نو اپنی امت دے دکھ درد سناون چلے آئے۔ اللہ نو اپنی امت دے دکھ درد سناون چلے آئے۔ نالے دید دے پیاسے عرشیاں لو نالے دید دے پیاسے عرشیاں لو معراج دیدار کراون چلے آئے۔ نالے دید دے پیاسے عرشیاں لو دیدار کراون چلے آئے۔ اتھے عقلاں والے ہار گئے اتھے عقلاں والے ہار گئے۔ تساں لنگ عرشاں تو پار گئے اتھے عقلاں والے ہار گئے۔ تساں لنگ عرشاں تو پار گئے۔ جبریل بھی نہیں دس سکیا کتھوں تیک رسائی تیری ہے۔ جبریل بھی نہیں دس سکیا کتھوں تیک رسائی تیری ہے۔ نبی پاک مشاہدات کر دے جا رہے ہیں۔ مسجد اقصیٰ دی اندر پہنچے، یہ میں پچھلے جمعے بیان کر چکی ہوں۔ انبیاء انتظار دے اندر سن۔ مسجد اقصیٰ دے اندر حضور علیہ السلام نے جماعت کروائی۔ امام الانبیاء دا لقب پایا۔ اعلیٰ نبی، عظمتاں والے، برکتاں والے، کلخیاں والے، شانہ والے، رتبیاں والے، مقام والے نبی پاک دے پیچھے کھڑے۔ حضور مصلی امامت دے اوپر نے، سرکار جماعت کرا رہے ہیں۔ حضور مصلی امامت دے اوپر نے، انبیاء پیچھے، سرکار نے جماعت کروائی۔ مسجد اقصیٰ دے اندر امام الانبیاء دا لقب پایا۔ جان اقصیٰ چ پہنچے جد نبی مصطفیٰ کھڑے سن نبی انتظاری چ سارے۔ آدم نے نبیاں نو اعلان کیتا سوا چیک کر لو امام آ گیا ہے۔ نبی پاک نے جماعت کروائی، خطبے دیتے انبیاء نے اپنے اپنے انداز دے اندر۔
جڑیاں جڑیاں رب نے شانہ دیتیاں اللہ دی حمد بیان کرن تو بعد ہر نبی نے رب دی حمد بیان کرن تو بعد جڑے رب نے انہاں نو شان نال نوازی ہے امتیازی شان نال انہاں نو واضح کر کے بیان کیتا آدم علیہ السلام فرمانے ساریاں تعریفاں اللہ واسطے جس نے مینوں صفی اللہ بنایا ہے اسی طرح عیسیٰ علیہ السلام کہنے ساریاں تعریفاں رب ذوالجلال واسطے جس نے مینوں روح اللہ بنایا ہے اپنے اپنے انداز انبیاء اللہ دی حمد تو بعد اپنی شانہ بیان کر دے پین ابراہیم علیہ السلام عرض کر دیں ساریاں تعریفاں رب ذوالجلال واسطے نے جس نے مینوں خلیل بنایا ہے خلیل اللہ بنایا ہے حضور دی باری آئی فرمایا ساریاں تعریفاں رب ذوالجلال واسطے نے جس نے مینوں حبیب اللہ بنایا ہے نبی پاک صاحب الاولاد دا زور بلندیاں دی طرف جاری ہے رسول خدا پہلے آسمان دے اوپر آئے پہلے آسمان تے حضرت آدم علیہ السلام نال ملاقات ہوئی دوسرے آسمان تے حضرت عیسیٰ علیہ السلام یحییٰ علیہ السلام اور بعض روایتاں دسدیاں نے حضرت زکریا علیہ السلام دے نال ملاقات ہوئی آسمان تیسرا آیا ہے تیسرے آسمان دے اوپر حضرت یوسف علیہ السلام دے نال ملاقات ہوئی چوتھے آسمان دے اوپر حضرت ادریس علیہ السلام دے نال نبی پاک دی ملاقات ہوئی پنجویں آسمان دے اوپر حضرت ہارون علیہ السلام دے نال ملاقات ہوئی چھٹے آسمان تے اللہ دے کلیم پیغمبر حضرت موسیٰ علیہ السلام دے نال ملاقات ہوئی ستواں آسمان ہے اللہ دے خلیل پیغمبر حضرت ابراہیم علیہ السلام دے نال ملاقات ہوئی نبی خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دی ملاقات حضرت ابراہیم علیہ السلام دے نال ہوئی انبیاء تھلے رہ گئے میرا محبوب ستویں آسمان دے اوپر ہے اس لیے سیدی اعلی حضرت فرماندے خلق سے اولیاء اولیاء سے رسول عام بندیاں تو ولی آلن پھر سارے نالوں اللہ دے رسول آلن کہندے خلق سے اولیاء اولیاء سے رسول سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی پڑھو نا ذرا مل کے سب رسولوں سے اعلیٰ پڑھ لو ذرا جوان جڑن گوڑے چھڑ کے پڑھو سیانے بندے ماشاءاللہ دیکھو میاں سرور صاحب کی میں حشاش بجداج بیٹھے تے جوان گوڑے پڑھ کے بہن ایک گل سجدین ذرا پڑھو تگڑے ہوگے سب سے اولا ہمارا نبی سب سے بالا ہمارا نبی سب سے اولا تھوڑا جا زور نال حضور دی عظمت ہے پڑھ لو سب سے اعلیٰ او اعلیٰ نبی سب سے بالا آسمانوں ہی پر سب نبی رہ گئے آسمانوں ہی پر سب نبی رہ گئے عرش اعظم پہ پہنچا ہمارا نبی سب سے اعلیٰ ہمارا نبی سب سے بالا منظر کی آج حسن آلے بھی جھک جھک کے سلام کر دے پہل آج یوسف بھی ان کی غلامی میں ہے آج یوسف بھی ان کی غلامی میں ہے آج یوسف بھی ان کی غلامی میں ہے تو نے دیکھا زلیخا ہمارا نبی تو نے دیکھا زلیخا ہمارا نبی سب سے اعلیٰ نبی پاک ستویں آسمان دن اللہ دے خلیل پیغمبر نال ملاقات ہوئی
ابراہیم علیہ السلام فرماندے سونے اپنی امت نو میرا سلام پیش کر دینا، امت نو میرا سلام پیش کر دینا۔ اسی اپنے بختاں تے ناز کریے، سانو اللہ دا خلیل پیغمبر سلام بھیجدا پیا ہے۔ نبی پاک تو بعد کل نبیاں چو آلہ، کل رسولاں تو آلہ جڑی ہستی ہے وہ اللہ دے خلیل پیغمبر دی ذات ہے۔ معراج دی رات ہے، 7واں آسمان ہے، میں دکھانا کتاباں دے اندر معتبر روایت ہے۔ فرمان دین سونےاں اپنی امت نو ابراہیم دا سلام پیش کر دیو تے پیغام بھی نال دے دیو۔ یہ سلام کوئی ساڑیاں عبادتاں دی وجہ تو نہیں آیا، قد کاٹ دی وجہ تو نہیں آیا، مال و دولت دی وجہ تو نہیں آیا، یہ چیزاں پہلیاں امتاں دے کول وی سن، انہاں ونج عبادت گزار عابد زاہد متقی پرہیزگار موجود سن۔ کیوں سلام بھیجے آئے؟ یہ سب صدقہ اللہ دے حبیب دائے، اسی امام الانبیاء دے امتیاں، اس لئے ابراہیم بھی سلام پہ بھیج دے اپنی امت نو سلام پیش کر دینا، انہاں نو جا کے کہنا جنت دی زمین بڑی وسعت والی ہے، بڑی کشادہ ہے، یعنی انج کہہ لو مٹی بڑی آلہ ہے، جنت دی زمین بڑی پیاری ہے۔ اپنی امت نو کہہ دینا جنہیں بوٹے لا سکتے نے لا لین، درخت لا لین، اللہ دا ذکر کریا کرن، تسبیح پڑھیا کرن، کیڑی سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم استغفر اللہ، اے پڑھ دے رہن، درخت جنت دے اندر لگ دے رہن گے۔ یہ اللہ دے خلیل پیغمبر دا پیغام ہے۔ یہ جڑی تسبیح ہے نا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم استغفر اللہ، جڑا 100 واری سویرے صدقے دل نال پڑھدا ہے تے معمول رکھدا ہے، اللہ نو رزق دی کمی نہیں رہن دیندا، اللہ نو رزق دی کمی نہیں رہن۔ یہ حضرت ابراہیم علیہ السلام دا پیغام ہے امت دے نام کہ تسی اپنی امت نو جا کہنا بھی بوٹے لا لین، درخت لا لین، جنہیں جنت دے اندر لا سکتے ہیں۔ پڑھنا چاہیے ذکر، معمول رکھو تسبیحات دا بھی 100 واری میں اللہ دا ذکر کرنا ہے، 100 واری درود شریف پڑھنا ہے، پھر اپنے معاملات دی طرف توجہ کرو، روزانہ صبح صبح دا ایک معمول بناؤ۔ مختصر جی زندگی ہے، انجی بج دوڑے لنگ جانی پتہ ہی نہیں لگنا، انہوں اللہ دے ذکر دی طرف لاؤ۔ اس زندگی ایک معمول دے وظائف رکھو، 5 وقت دی نماز پڑھو، رزق حلال لئی جدوجہد بھی کرو، محنت کرو، کرنی چاہیے، ٹائم لاؤ ادھر، لیکن صبح دے وقت فرمایا میں اللہ دی بارگاہ چو امت لئی برکت منگی ہے۔ نبی پاک فرماتے صبح دے ویلے، صبح دا ٹائم جان بوجھ کے ستیاں پہ نہیں گزارنا چاہیے، وہ اللہ دے ذکر دا ویلا ہے، رزق دی تقسیم دا ویلا ہے، وہ دوٹ کے مالک نو یاد کرنا چاہیے، تسبیح کرنی۔ فرمایا میں حاملیل عرش نو دیکھیا، 4 فرشتے جنہاں نے عرش پکڑے آیا تے وہ بھی ایک تسبیح پڑھ دیں، کی پڑھ دیں؟ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ 4 فرشتے، وڈے وڈے عام فرشتے نہیں ہے، عظمت والے جنہاں نے عرش پڑھیا آئے گا، کڈی شان ہوئے گی انہوں نے، کنے 4 تے تسبیح کیڑی پڑھ دیں؟ لا حول ولا قوت الا باللہ۔ 99 بیماریاں دا علاج ہے تے کسی نے دس دئیے بھی لا حول ولا قوت الا باللہ العلی العظیم پڑھیا کرو، کہنا مولوی صاحب کو نویں دسو، یہ تو آگے بتھیری بڑی سنی ہے اور نویں کوڑوں تیار کر لئیے۔ یہ اللہ رسول دا ذکر ہے، معراج دی راتی فرشتے پڑھ دے پہ، فرشتے اپنی مرضی نال نہیں پڑھ رہے، اللہ دی رضا نال پڑھ رہے ہیں، جیڑا رب نے انہوں نے حکم دیتا ہے وہ تسبیح پڑھ دے پہ، اللہ جیڑی انہوں کو پڑھا رہا ہے تے وہ اے تسبیح پڑھ دے پہ، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم لا حول ولا قوت الا باللہ العلی العظیم، اے تسبیح فرشتے پڑھ دے پہ۔ یہ دا بھی معمول رکھنا چاہیے، اس دا بھی معمول بنانا چاہیے۔ نبی کریم علیہ السلام جنت دے اندر مشاہدات بھی کیتے، رسول خدا فرماندے ایک موقع تے ارشاد فرمایا بلال سارے نالوں پہلے جنت دے اندر جائے گا۔ اصحاب عرض کر دیں سیدی یا رسول اللہ یہ تہاڈے تو بھی پہلے جنت دے اندر جائے گا؟ فرمایا ہاں بلال میرے تو بھی پہلے جنت دے اندر جائے گا، جب سواری دیو پر میں سوار ہوں گا دیاں مہاراں بلال دے ہاتھ دے اندر آن گیاں۔ اچھی کہہ لو سبحان اللہ۔
یہ بھی جنت درخت لگتے ہیں، ذرا دب کے کہہ لو سبحان اللہ۔ فرمایا کہ جس سواری دی اوپر میں سوار ہوں گا اودیاں مہاراں بلال دے ہاتھ دے اندر آن گیاں، اس لیے ساریاں تو پہلے بلال جنت دے اندر جائے گا۔ ہن جڑی روایت صحیح مسلم دے اندر موجود ہے، حضرت ابو ہریرہ راوی نے، کچی بات نہیں ہے، حدیث دیاں معتبر کتاباں دے اندر یہ روایت موجود ہے۔ فرمایا بلال میں معراج دی راتی رب دی جنت دے اندر تیرے قدماں دی آہٹ سنیے، بلال تیرے قدماں دی آہٹ اللہ دی جنت دے اندر سنیے، کیڑا عمل کردا ہے؟ عرض کر دیں سیدی یا رسول اللہ میں 2 رکعت نفل پڑھنا وضو تو بعد 2 رکعت نفل پڑھنا۔ فرمایا اسے وجہ تو اتنی فضیلت ہے، فیصلہ تسی کرو، اگر 2 رکعت نفل پڑھے جان اتنی زیادہ فضیلت ہے تے 5 وقت دی نماز دی عظمت دا کون اندازہ لا سکتا ہے؟ فرمایا بلال اسی وجہ تو فضیلت ہے، 2 نفلان دی برکت ہے، پڑھتے رہنا چاہیے، نفل بھی مسجد جا کے مسجد دے نفل بھی پڑھنے چاہیے، وضو دے نفل بھی پڑھنے چاہیے، پاویں گھر پڑھ لو۔ نبی پاک صاحب الاولاق دی غلاموں سرکار فرمایا میں اللہ دی جنت نو 4 بندیاں دی طالب ویکھی ہے، وہ 4 بندیاں دی مشتاق ہے، 4 بندیاں دی اڑیک دے اندر ہے۔ وہ کیڑے 4 ہستیاں نے جنہاں دی اڑیک دے اندر رب دی جنت ہے؟ پہلے نمبر تے فرمایا حضرت مقداد نے، صحابی رسول، حاجی نماز پڑھ کے، قاری نماز پڑھ کے، قرآن پڑھ کے دعا کردا ہے یا اللہ جنت دے، حاجی حج کر کے کہندا ہے یا اللہ انجام تے مقام جنت وچ رکھی، جنت دا انعام دے دیں۔ نمازی نماز پڑھ کے کہندا ہے یا اللہ خیر چنگی ہو جائے، جنت مل جائے۔ اسی دعاواں دے اندر اللہ دی بارگاہ چو جنت دی طلب کر دے ہاں، لیکن 4 صحابہ ایسے نے جنہاں نو اللہ دی جنت طلب کر دیئے، جنت کہہ دیئے یا اللہ انہاں نو بھیج دے، یا اللہ میں انہاں دی اڑیک دے اندر ہاں، انتظار دے اندر ہاں، یعنی اے دعاواں منگی دیئے جنت۔ پہلے نمبر تے حضرت مقداد نے، دوسرے نمبر تے فرمایا عمار بن یاسر ہے، تیسرے نمبر تے ارشاد فرمایا سلمان فارسی ہے، چوتھے نمبر تے شاہ ولایت شیر خدا حضرت مولا علی نے۔ انہاں دی اڑیک دے اندر اللہ دی جنت ہے، یہ جنت ہے، اللہ دی جنت انہاں دی اڑیک دے اندر ہے۔ مشکات دی روایت ہے، فرمایا میں رب دی جنت دے اندر عمر تیرا محل ویکھیا ہے، اللہ دی جنت ہے تے وچ محل ویکھیا ہے، اتے عمر دا نام لکھیا ہے، کڈی فضیلت ہے، جنت رب دی ہے، وچ محل ہے، معراج دی رات ہے، نبی پاک حضرت عمر دا نام پہ دیکھ دیں، عمر میرا دل کیتا اندر جاواں پر تیری غیرت دی وجہ تو اندر داخل نہیں ہویا۔ حضرت عمر نے جدو انہیں جملے سنے رون لگ گئے، رو کے عرض کر دیں سیدی یا رسول اللہ میں تواڈے تو غیرت کھانی ہے، میرے ماں باپ تواڈے تو قربان ہو جان۔ یہ اصحاب دی فضیلت ہے، یہ اصحاب پیمبر دا مقام ہے کہ کسی دا محل دیکھ دے پین، کسی دی آواز سن دے پین۔ حضرت حارثہ بن نعمان یہ صحابی رسول نے انہاں دی آواز قرآن دی تلاوت دی، فرمایا میں اللہ دی جنت دے اندر سنی، سلسلہ الحدیث صحیحہ دے اندر دوسری جماعت دا تگڑا عالم اس روایت نقل کردہ، کچی بات نہیں ہے۔ فرمایا رات معراج دی اللہ دی جنت دے اندر میں اپنے صحابی دے قرآن پڑھن دی آواز سنی ہے، اے حسن سلوک دی وجہ سی، اے مانل نیکیاں کرن دی وجہ سی، ماں دے تابعہ دار سن، فرما بردار سن، اللہ نے اتنی شان دیتی ہے، ماں دی خدمت دی برکت دے نال قرآن تا صحابی زمین تے پڑھدا آواز رب دی جنت وچ سنی ہے۔
یہ اصحاب پیمبر نے ایڈیاں فضیلت والے ایڈیاں شان والے سوشل میڈیا ہے آج اصحاب پیمبر دی توہین ہو رہی ہے کوئی اہل بیت دے متعلق اپنی رائے پیش کردا ہے میں تا ربیع الاول ہوے محرم ہوے یہ شعر پڑھدا رہا ہوں پھر پچھلیاں دناں کسے بندے فیصلہ آباد اندر اللہ ہدایت دے انہاں نوں اصحاب ثلاثہ صدیق عمر عثمان دی توہین کیتی ہے اسی پیغام ہی دنیا کے بن یار نبی دیاں یاراں دا بن یار نبی دیاں یاراں دا بن یار تھوڑا جہا زور نال پڑھو جنت جڑے مشاہدات کیتے وہ آپ دے سامنے رکھ کے ڈیاں اصحاب دی عظمت نبی پاک بیان کر دے بیل ذرا زور نال پڑھ لو بن یار نبی دیاں یاراں دا بن یار شاکی غوی تا چل مدینے ویخ لے جوڑ مزاران دا بن یار نام عمر دا دل نو بھاوے نام عمر دا دل نو بھاوے آپ نبی جس نو صد بولاوے نالے دین دی عظمت بنیا اللہ کو مانگ کے عمر لے آئے نالے دین دی عظمت بنیا اے پیار ویکھو دل داران دا بن یار تیجا یار عثمان نبی دا تیجا یار عثمان نبی دا جنو رین لقب ولی دا اے صدقہ نبی دیاں پیاران دا بن یار نبی دیاں یاران دا چوتھا یار جنو اللہ دی جنت بھی اڑیک دیئے چوتھا یار شیر خدا دا چوتھا یار شیر خدا دا نام علی سر دار علی آدھا کربل دے وچ ڈیرا لایا سارا مال حسین لوٹایا خنجر تھلے نماز نہ چھوڑی زور کی چلے تلواران دا بن یار ایوی جنت دے نال مناسبت رکھ دیئے نبی پاک صاحب لالاک فرمان دین میں ایک اور مشاہدہ کیتا فرمان دین میں نو خوشبو آئی میں پوچھیا جبریل یہ جنت دی خوشبو کس چیز ہے حضور جنت دی خوشبو ہے کون ہے کتھوں پہ آندھی ہے عرض کر دیں سونیاں اے او فرعون دی خادمہ نوکرانی ہے جنہیں فرعون دے سامنے کلمہ حق بیان کیتا رات معراج دیئے نبی پاک پوچھ دے پین جبریل عرض کر دیں سونیاں اے حضرت موسیٰ علیہ السلام تے ایمان لے آئی سی فرعون نے کیا تو چھڑ موسیٰ دے خدا نو مننا منو خدا من کلمہ حق بیان کیتا ہے فرعون دی آنکھاں چکھاں پا کے بی بی پاک بول کے کہن دیئے تینو خدا نہیں مننا گی میں خدا اس نو مننیاں جڑا تیرا بھی رازق ہے تے فرعون جلال چاہیا جنہیں خدا ہون دا معاذ اللہ دعویٰ کیتا ہے وہ انی گل برداشت کردا ہے ایک نوکرانی او دے سامنے کی حیثیت دنیاوی لحاظ نہ دیکھو حق والے لوگ ڈٹ گئی دو دیاں تیاں سن ایک روایت وچ ملدا ہے اونج ایک روایت تفسیر در منصور وچ ہے وی پتر سی دو تیاں تیل دا کڑا گرم کرا لیا نے کیا من دی مینوں خدا یا سٹا اس کڑائے ہن ہی مان جائے گی تو انہوں نہیں سی پتا اے دیاں ہن تعلق مالک نال جڑ گیا ہے موت تو ڈردا ہوندا جڑا نافرمان ہوندا ہے موت تو ڈردا ہے جنہیں مالک دیاں نافرمانیاں کیتیاں جی دے کل گناہاں دے انبار نے او موت تو ڈردا ہے اے دنیا دا اصول ہے تے جڑا مالک دا تابع دار ہوندا ہے نا او موت کولوں نہیں ڈردا انہوں پتہ ہے میری مالک نال نبھا چنگا ہے مالک دی رضا وچ ویلا گزردا ہے او کہندا ہے بھی مرنا تے ہے ہی ہے جے او دے نا تو مر جائیے تے ہور کی چاہیدا ہے
ڈردا موت تو جڑا نافرمان، یہ نافرمان تو نہیں نا، حالانکہ یہ کہہ دیندی بھی تو خدا ہے، گھر جا کے توبہ کر لیندی معافی مل جانی جان بچان لی، لیکن نہیں، حق بیان کیتا ہے، انہیں کہا نہیں مندی، تیل پک گیا، انہیں کہا پھڑو دی تھی نو، چھوٹی جی بچی ہے، انہوں سٹو تیل دے کڑائے، یہ تو ماں بیٹی نو کڑائے چھڑ دیاں دیکھے گی نا، انہیں چھڑ دے گی تھی بچی دیاں اکھاں دے سامنے جدو کڑائے سٹی، ان سوچو ماں دے دل تے کی گزری ہوئے گی، حق کڑیاں کینج امتحان دیتا ہے، تی جدو چاند سیکٹے تیل نے پون کے رکھ دیتی، اللہ دی قدرت دا مشاہدہ آیا، علماء بیان کر دین، روح سامنے ظاہر ہوئی، آواز آن دی ہے ماں اوڑی نہ پہ جائیں، حق تو قدم نہ پچھے ہٹا لیں، اللہ نے تیرے لئی جنت تیار کر دیتی ہے۔ ہن دوجی بچی بھی دی گود چ لئی، ماں کھڑی ہے، کتنا امتحان ہے، ماں دی گود چ لے کے انہوں اس بچی نو بھی سٹ دیتا کڑائے سامنے پھونی گئی، اس بچی دی روح چو بھی یہی آواز آئی، ماں ثابت قدمی دا مظاہرہ کری، دین نہ چھٹ بئی، جنت تیار ہے۔ ہن باری آ گئی اس دی، اے دیاں باواں پھڑیاں سپاہیاں، اینو کڑایا لے کے چلی، کہندی ہے باواں چھڑ دیو، باواں چھڑ دیو، جان رب دے نا تو دین لگیاں، آپ کڑائے تک جانی ہے، پیچھے ہٹ جاؤ، چھڑ دیو بازو، فرعون دیاں اکھاں چکھاں پائیاں، ہن اتنا جلال سی، فرعون دیاں نگاہاں بھی جھک گئیاں، حق دے اگے باطل نہیں ٹھہر سکدا، فرعون وقت دا حاکم ہے، ظاہری اسباب کول نے، ایک عورت ہے تنے تنہا کلمہ حق بولن والی، جدوں فرعون دیاں اکھاں چکھاں پائیاں، فرعون دیاں نگاہاں جھک گئیاں، کہندی او بدبختہ، ایک میری آرزو ہے، ایک میری خواہش ہے، ساڑ تا مینوں دینا ہے تسی، کڑائے ال چلیاں، تیاں چلے گئیاں، جدوں ساڑیاں ہڈیاں اس تیل چو کڈو نا، میریاں تیاں دیاں ہڈیاں دے نال میریاں بھی دفن کر دینا، جدا نہ کرنا، سانو ایکو جگہ تے دفن کر دینا، اے نیو لوگ، ان اللہ اشترا من المؤمنین انفسہم و اموالہم بان لہم الجنہ، جنہاں نے رب نال جانا دے کے جنت دا سادہ کر لیا ہے، تسی ساڑ تا دینا ہے، پر میریاں ہڈیاں تیاں دے نال دفن کرے ہو، انہیں کیا تیرا حق ہے، تیری وصیت تے عمل کرانگے، تیلے سٹیا، اے بھی شہادت دا جام پی گئی، سونیاں جتھے تینوں ماواں دھیاں دفن نے، اتھو خوشبوواں اٹھ دیاں نے، رب دی جنت تک جان دیاں نے۔ اے نے وہ لوگ جنہ حق لئی جان دیتی ہے، کدی مالک لئی قدم تا چک کے دیکھ، کدی حصول برکت لئی، او دی رضا لئی، او دے کلوں ڈر کے او دی بارگاہ چ ایک سجدہ تا کر کے دیکھ، کدی اس نو حاضر جان کے او دا ڈر سینے دے اندر پا کے اللہ دے حضور جھک کے تا دے۔ بات مکائیے، نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وآلہ وسلم یہ مشاہدات کیتے، کئی مشاہدات نے میں چاہنا تذکرات مکمل ہو جائے ورنہ کئی جمعے پڑھائے جا سکتے ہیں۔ نبی پاک سدرہ دی بلندی آئی، پچھلے سال ایک اللہ بیان کر چکی ہوں، اگلی گل کر کے بات مقا دیئے کہ جبریل بھی ہاتھ بن لے، جبریل ہاتھ بننے، نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وآلہ وسلم سدرہ دیاں بلندیاں بھی کراس کر گئے، کل نبی تے رسول ملائکہ تلے سرکار سدرہ دیاں بلندیاں کراس کر گئے، ثم دنا فتدلّا فکان قاب قوسین او ادنی دے منازل آگے۔ اہل علم کہندے علماء فرماندے نے ساڑھے بس دے اندر نہیں، کیسی اس نو کما حق کو بیان کر دیئے، کیڑیاں گلاں راز و نیاز دیاں ہویاں کنج رب لے گیا، سرکار فرماندے نے آواز آ رہی ہیں، اذن منی سونیاں قریب ہو جاؤ، قریب ہو جاؤ، فرماندے نے ایک مقام تی آواز آنیاں بند ہو گئیاں، تھوڑی دیر تک گھبراہٹ محسوس ہوئی، آواز آندی ہے کف یا محمد فإن ربک یصلی، سونیاں پریشان نہ ہو، تیرا رب تیری ذات تے سلام پڑھدا پیا ہے۔ یہ آواز ابو بکر صدیق دی آواز دے مشابہ ہے، رب نو بھی پتہ ہے محبوب گھبرایا ہے تے آواز سجن دی آواز اندر کنا چ پہ جائے، آواز آندی ہے کف یا محمد فإن ربک یصلی، او ویلا عرش عظیم آ گیا ہے، سرکار نالین اتارنے چاہے نہیں سونیا، او تور تے کلیم جائے، او دلی حکم ہے کہ نالین اتار دیو، تو حبیب اللہ جوڑیاں سمیت آ جاؤ، جدوں تیرے قدماں دے نال والے نالین
میرے عرش تے آن گے، فضیلت مل جائے گی، مقام مل جائے گا۔ منظر کیے رب فرمایا محبوبہ زمانے، آخری شعر تقریر دا آج والی دا ذرا پڑھو مل کے، واز مکائیے سارے پڑھ لو۔ رب فرما یا محبوبہ، معروف کلام ایک ذرا ذوق نال پڑھو۔ رب فرمایا محبوبہ سارے تیرے نے، عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے، عرش والے فرش والے، میں خالق ساری دنیا دا، تو مالک ساری دنیا دا، کسے منگتے نو نہ موڑی، خزانے سارے تیرے لے۔ اٹھاں بھی فریاداں دیتیاں، پرہرنیاں پرندیاں پہاڑاں سلامیاں پیش کیتیاں، کیونکہ کسے منگتے نو نہ موڑی، خزانے اذان ہووے نماز ہووے درود ہووے سلام ہووے، اذان ہووے نماز ہووے درود ہووے سلام ہووے، جو گونجن ہر طرف سجنا ترانے سارے تیرے نے، جو گونجن ہر طرف سجنا۔ سورت بقرہ دا آخری رکوع تحفہ دیتا گیا، نبی پاک نو 50 نمازاں دا تحفہ دیتا گیا۔ حضور اللہ دی بارگاہ کی لے کے گئے، التحیات للہ والصلوات والطیبات، تے ساریاں قولی فعلی مالی باتاں مالا تیرے واسطے ہے۔ جدوں یہ جملے ادا کیتے اللہ پھر محبوب دی ذات تے سلام پڑھیا ہے۔ جدوں محبوب تے سلام پڑھیا ہے، حضور نو امت یاد آ گئی، امت دیاں بندیاں تے سلام پڑھیا۔ شہادت دے جملے فرشتیاں نے پڑھے، وقت اجازت نہیں دیندا، 50 نمازاں ملیاں، واپس آئے، اللہ دے کلیم کی حضور نہیں پڑھے گی، امت نہیں پڑھے گی، واپس جاؤ۔ 9 چکر نبی پاک دے لگے، حضور 5 کروا کے واپس آئے، کلیم کیا بھی نہیں پڑھن گے، فرمایا ہن مینوں شرم آندی اے جڑے میرے ہون گے پڑھن گے۔ ہن میں نہیں جانا آگے جی حضور نو جی علم غیب سی تے نبی پاک ایکو واری 5 لے کے آ جاندے، 50 کیوں لے کے آئے؟ کاظمی شاہ صاحب رحمت اللہ علیہ ملتان دے بہت بڑے عالم گزرے، کہندے نے ہوڑیاں گلاں نہیں کرنیاں چاہیدیاں، حضور دے علم تے اعتراض کرتا ہے جی علم سی تے 50 کیوں لے کے آئے، 5 لے کے آ جاندے۔ رب نو تا پتہ سی 5 رہ جانیاں، رب 50 کیوں دتیاں؟ اللہ ایکو واری 5 دے کے بھیجدا، او تعلیم بذات صدور ہے نا، ہر شے نو جاندا ہے۔ وجہ ایسی کہ محبوب دے بار بار جوڑے میرے عرش تے لگ گئے، بار بار محبوب آئے۔ نماز عظیم تحفہ ہے معراج دا، نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم رسول خدا دے غلاموں، اے بات یاد رکھنا، نماز نہیں تو دین مکمل نہیں ہے۔ نمازاں فرض نے۔ حضرت باجزید بستامی سلطان الاولیاء، کسی بندے کیا جی ایک بندہ مشرق توڑتا ہے مغرب جاندا ہے، کیا ولی ہے؟ یہ نشانی ہے ولایت دی؟ فرمایا نہیں، یہ تک کم شیطان بھی کر سکتا ہے۔ انہاں کیا جی ہوا چڑھتا ہے؟ فرمایا نہیں، پرندے بھی اڑتے ہیں۔ حضور پانی تے چلتا ہے؟ فرمایا مچھلیاں نو طاقت ہے، مچھلی پانی تے اتے بھی آ سکتی ہے، تھلے بھی جا سکتی ہے۔ یہ کوئی کمال نہیں کہ پانی چلتا ہے ہوا چڑھتا ہے، ہوا پرندے اڑتے ہیں، مشرق تو مغرب جھٹکے شیطان پہنچ جاتا ہے۔ حضور پھر تسی دس دیو ولی کس نو کہندے ہیں؟ سلطان الاولیاء، اللہ دا کامل ولی کہندا ہے ولی او ہے جڑا اللہ اور اس دے رسول دیاں گلاں تے عمل کردا ہے،
اس نو ولی کیا جاندا ہے۔ اے ٹال پاؤن والے گھگرو پاؤن والے نماز دے نیڑے نہ جان والے ولایت دی نشانی نہیں۔ سلطان الاولیاء نے غوث پاک تو بھی پہلے دا بزرگ ہے، داتا صاحب تو بھی پہلے دا بزرگ ہے، فرمایا ولایت دی نشانی اے ہے کہ وہ اللہ دے حکم دے تابع ہوئے۔ یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ اللہ اور اس دے رسول دے حکماں تو اگے نہیں ودے، اللہ جاندا بھی ہے، سمجھدا بھی ہے، رب کولوں ڈر جاؤ۔ کہندے نے کہ رب اور اس دے رسول دے حکم نو منن والے نو ولی کہا جاندا ہے۔ ولایت یہ ہے نمازی بننا چاہیے بندے، نمازی بن جا، 5 وقت دی نماز پڑھو۔ ایک معراج شریف دا یہ بھی تحفہ سی کہ نبی پاک ایک جوبہ لے کے آئے سی، اصحاب چاروں یاد بیٹھے، فرمایا جڑا اللہ دیاں رازاں چوں راز جاندا ہے جوبہ اس نو دتا جائے گا۔ ابو بکر دس تینوں دیاں کی کریں گا؟ حضور سچ عام کر دیاں گا۔ عمر تینوں دیاں کی کریں گا؟ حضور عدل عام کر دیاں گا۔ مسکرائے کہ سوچتا اچھی ہے۔ عثمان تینوں دیاں کی کریں گا؟ حیا عام کر دیاں گا۔ علی اگر تینوں دیتا جائے تو کی کریں گا؟ حضور میں اللہ دی مخلوق دیاں عیباں نو چھپا دیاں گا، رب دی مخلوق دیاں عیباں نو چھپا دیاں گا۔ نبی پاک فرمایا اے رب دیاں رازاں چو راز ہے، علی جوبہ تینوں دیتا جائے گا۔ اللہ دی مخلوق نے عیباں نو چھپانا چاہیے۔ بابا فرید یہ گل بیان کر کے رون لگ گئے۔ شیخ الاسلام علامہ حافظ فرماندے نے اسی ولایت تقوی اور طہارت وچ لبدے ہاں، اللہ نے ولایت مخلوق دی